سید گرانہ نہ ہوندا مدینے دا شہر آستانہ نہ ہوندا اے کافر خدا نو بالکل نہ مندے تے قرآن سیدہ ترانہ نہ ہوندا خدا دے نبی نو نبی کوئی نہ آندا یہ معراج دا ایک بہانہ نہ ہوندا تے خدا بخش دیڑوی نو دھکے سی دنیا دے ملنے جے پنجتن دا دیوانہ نہ ہوندا اگر کالے ذوق ہوئے ایک خور حدیث سنا چھوڑا ہون سنیے گا میرے آقا نے بھائی جنہاں دے نال مودت کرنا جنہاں دے نال عشق کرنا سارے تے واجب قرار دیتا کہ او پنجتن پاک نے کون نے پنجتن پاک چلو دوبارہ پھر میں پنجتن پاک دا نام گنا دینا نبی پاک علی پاک سیدہ پاک امام حسن پاک امام حسین پاک اے بن گئے پنجتن پاک کوئی بندہ کہہ سکتا دیڑوی صاحب باقی پاک نہیں ہو سکتے میں کہا باقی بھی پاک نے انہوں نے باقی نہیں سلام ہے